بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم جی سارے سجناں نوں، دوستاں نوں، میرے ویراں نوں، بھیناں نوں، بھراواں نوں اور میرے ویکھن آلیاں نوں۔ امید کرنے آں کہ سارے خیر و عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ، الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ اج دے ولاگ کرنے آں جی شروع۔ ٹھیک اے جی، ہن باہر آئے آں اسیں مجھاں بنھن دھپے، تے اوتھے آئے آں تے کسے نے نا کلا ساڈا پٹ لیا دا تے اک کلا توڑ چھڑیا دا۔ تے اوہ ہن کلے اسیں لے کے آئے آں نویں سرے، اوتھے کلے ٹھوک کے تے مجھاں نوں ہن بنھنا جی۔ ایہہ اوتھے باہر آئے آں اسیں دھپے الحمدللہ پلاٹ چ۔ چلو ویکھیے، تہانوں وکھائیے کلا جیہڑا توڑ چھڑیا دا۔ تے ایہہ کلا جیہڑا نا اوہ پٹ چھڑیا دا، پٹ کے کوئی لے گیا دا۔ ایہہ ویکھیا جی، ایہہ کلا کسے نے نا توڑ چھڑیا ساڈا۔ ایہہ کلا توڑ چھڑیا دا تے ایتھے ہن مجھ دا رسا جیہڑا نا اوہ کھلونا نئیں، کھل جانی اے مجھ انج۔ تے ایتھے ٹھوکنے آں نواں کلا، اوہ رکھیا لیا کے، ایہدی جگہ تے ٹھوکنے آں۔ ایہہ کلا کسے نے توڑ چھڑیا تے ایتھوں نا کلا کسے نے پٹ لیا، پٹ کے ای لے گیا۔ تے ایتھے وی ایہہ نواں لیا کے لایا تے ایہہ ہن ایتھے یعنی کہ اسیں ٹھوکنا جی نواں کلا، اوہ جیہڑا کوئی لے گیا اوہدی جگہ تے ایتھے نواں کلا ٹھوکیے تے اوتھے وی نواں ٹھوک دینے آں تے مجھاں نوں بنھنے آں ایتھے دھپے۔ ایتھے جی دھپے رہن جی، عیاشی کرن، بہن، سکون کرن۔ ٹھیک اے جی، سردی توں بعد اے موسم بہار دی دھپ، مزیدار دھپ، ٹھنڈی تتی دھپ ہے۔ ایتھے بنھنے آں ہن مجھاں۔ لو ہن کلا ٹھوک لئیے جی۔ بسم اللہ دی برکت۔ ایتھے سوراخ اگے ای اے کہ اوہ کلا جیہڑا پٹ کے کوئی لے گیا تے اوہدا سوراخ ایتھے ای اے تے ہن ایتھے لگے آں اسیں کلا ٹھوکن۔ بسم اللہ، اللہ اکبر۔ لو بئی سجنو، ہن اسیں آ گئے آں مجھاں بنھ کے نے دھپے، تے ہن آ گئے آں اسیں پٹھے لین۔ ایتھوں وڈھ لئیے پٹھے، سٹالا، ہرا ہرا، ٹھنڈا ٹھنڈا۔ ٹھیک اے جی، موسم بہار، ہریالی، سوہنے ماحول پنجاب دے۔ ایہہ ساڈے پنڈاں دے ماحول۔ ایہہ پنڈ جے ساڈا ماشاءاللہ۔ ایہہ پنڈ دے لاگوں ای پٹھے وڈھنے نیں اج اسیں۔ لو بئی سجنو، فائنلی، فائنلی اسیں پٹھے لے کے حویلی پہنچ گئے آں الحمدللہ۔ ہن پٹھے کتریے، توڑی پائیے کھرلی چ تے مجھاں نوں لیائیے پلاٹ چوں دھپوں کھول کے ایتھے کھرلی تے بنھیے، اوہ پٹھے کھان۔ ٹھیک اے جی، لو پٹھے کتریے ہن۔ پٹھے الحمدللہ کتر لئے نیں۔ ہن پٹھے لائیے جی مجھاں نوں کھرلی چ، توڑی پا کھرلی دے وچ جناب پٹھے۔ پٹھے لائیے۔ لو جی، پٹھے اسیں فائنلی مکس کر دتے نیں۔ ہن جا کے نا مجھاں لے آئیے باہروں پلاٹ چوں تے لیا کے کھرلی تے بنھیے۔ لو جی، ہن فائنلی اسیں پٹھے الحمدللہ پا کے کھرلی چ توڑی سٹالا مکس کر کے تے ہن چلے آں جی اسیں مجھاں لین۔ بچے باہر کھیڈن ڈئے نیں۔ ایہہ ڈوگی وی نال جا رہیا جی ساڈے۔ ماشاءاللہ، ایہہ ساڈا پنڈ جے، ایہہ ساڈا پنڈ اے۔ تے ایہہ ماشاءاللہ سرھوں اے جی، ویکھو کنے پھل خوبصورت لگن ڈئے نیں۔ لو جی، پٹھے پُٹھے پا کے نا اسیں تے مجھاں بنھ کے کھرلی تے، تے اچانک جانا پے گیا ہن سانوں ناروال۔ ہن اسیں جا رہے آں ناروال جی اپنے۔ اسیں اوتھے جا کے دساں گے کہ کی کم پے گیا سانوں ناروال۔ جا رہے آں اسیں ناروال۔ ایہہ روڈ جا رہیا جی راستہ ڈڈیالہ ناروال روڈ۔ موٹر سائیکل تے جا رہے آں۔ مین روڈ توں اسیں اتر گئے آں جی بازار چ۔ ایہہ عیدگاہ روڈ اے، مین بازار عیدگاہ روڈ ناروال۔ اوتھے ای کم اے سانوں بہت ضروری، تے اوتھے جا رہے آں اسیں۔ ٹھیک اے جی، رش بڑا جے تے چکڑ بارش دی وجہ نال بڑا رستہ خراب ہو گیا دا۔ لو جی، فائنلی الحمدللہ اسیں پہنچ گئے آں جتھے سانوں کم اے، بندے نال ملاقات کرنی اے، ملنا اے اوہنوں تے اوہدے نال بہت ضروری کم اے۔ اوتھے اسیں الحمدللہ پہنچ گئے آں۔ بھائی ہوری بندے نوں کال کر رہے نیں تے اوہ فیر بندہ آ کے سانوں ایتھے ملے گا۔ ٹھیک اے جی، اوہنوں پیسے دینے ہن بہت ضروری تے اوہنوں ایمرجنسی ضرورت سی پیسیاں دی تے اوہ پیسے اوہنوں دے رہے آں۔ اوہ آندا جوں ای تے فیر اوہنوں دے دیندے آں۔ لو جی، پیسے اوہناں نے کہیا جی ساڈی دکان تے دے چھڈو، تے اسیں اوہناں دی دکان تے آ گئے آں تے اوہ بھائی ہوری دے رہے نیں پیسے جناب اوہناں دی دکان تے۔ اوہناں دی دکان تے اوہ ندیم بھائی پیسے گنن ڈئے نیں، گن کے تے اوہناں نوں لگے نیں دین جی۔ ٹھیک اے جی، تے تسیں نال نال رہنا ساڈے، تہانوں وکھانے آں ناروال شہر دی جیہڑی شان اے، مین چونک تے جسڑ بائی پاس، اوہدے اتے جناب اوہناں نے جہاز کھلاریا دا اے، اوریجنل جہاز، تے اوہ جا کے تہانوں وکھانے آں۔ ایہہ فارغ ہو کے تے اوہ وکھانے آں جی تہانوں۔ ٹھیک اے جی، اوہ ندیم بھائی نے پیسے دے چھڈے نیں بندے نوں۔ ٹھیک اے جی، تے ہن جی چلیے۔ تے حلیم چاول لگے آں جی کھان۔ ٹھیک اے جی، ویکھو ٹیسٹ چیک کرنے آں، پہلی واری لگے آں ایتھوں کھان، کی ٹیسٹ اے ایہناں دا۔ ٹھیک اے جی، ایہہ لگے نیں جی حلیم چاول لان، اپنا بھائی حلیم چاول نان چنے۔ جناب آ گئے نیں حلیم چاول تے اسیں لگے آں کھان۔ چلو جی، کرو شروع۔ بسم اللہ۔ ایہہ پھڑیا ہویا جی موبائل۔ پچھے ہو جاؤ تھوڑا جیہا پچھے۔ ہاں جی۔ مزیدار اے جی کم، ماشاءاللہ۔ آئے نیں، چلو کھا لو، فیر میں دسدا۔ لو جی، ہن اسیں نا نماز، چاول وغیرہ کھا لئے نیں تے نماز الحمدللہ پڑھ لئی اے۔ نماز دا ہو گیا ٹائم، عصر دی نماز، تے عصر دی نماز پڑھ لئی اے۔ تے ایہہ اسیں آ گئے آں مسجد چ۔ ایہہ دربار اے جی چن پیر سرکار دا، خوبصورت سوہنا کر کے اوہناں نے تعمیر کروایا دا۔ ٹھیک اے جی۔ بہت سوہنا اے یار۔ ماشاءاللہ۔ پتھر، سنگ مرمر دا پتھر لوایا ہویا جیہڑا یعنی کہ گرم نہیں ہوندا، ٹھنڈا ہی رہندا گرمیاں چ۔ ایہہ کنا سوہنا ہے، ویکھو جی، خوبصورت، ماشاءاللہ جی۔ تے ایہہ اک سائیڈ تے مسجد بنوائی دی آ ہن نماز پڑھن واسطے، نمازیاں واسطے۔ مدرسہ ہے نال، بچے ایتھے حفظ کردے نیں، قرآن پاک دی تعلیم لیندے نیں، حافظ قرآن بندے نیں، عالم بندے نیں۔ ماشاءاللہ جی، ایہہ اوہناں دا مدرسہ ہے جی، ماشاءاللہ۔ تے ایہہ مسجد ہے، تے اوہ دربار ہے جی، ماشاءاللہ، چند پیر سرکار دا۔ ہن اسیں وی پڑھ لئی نماز۔ ایہہ تھلے وی اوہناں نے سنگ مرمر دا پتھر لگا دا، ماشاءاللہ، بہت قیمتی پتھر ہے جی۔ ہن نماز پڑھیے ایتھے۔ جی، اسیں آ گئے آں جسڑ بائی پاس، نارووال دا مین چونک، مشہور چونک جناب۔ چیک کرو ماحول ایتھے۔ تے جہاز جناب جیہڑا نا اوریجنل جہاز ایتھے چونک چ کھلار چھڈیا دا جی، ایہہ ویکھ لو۔ ایہہ ویکھن ہی ڈئے تسیں۔ آن تے جان تے جناب، کیا بات ہے۔ ایتھے رات نوں دن چڑھدا ہے تے بہت رش ہوندا ہے۔ ایتھوں ہر سائیڈ نوں لنک جاندے نیں روڈ۔ تے مین چونک ہے جی نارووال دا، ویکھو کنا سپیشل ہے، کنی ڈیکوریشن کیتی دی ہے۔ تے رش چیک کرو کنا ہے۔ تے دھوڑ دھمچڑ مچیا دا جناب ایتھے کہ الیکشن دا دور دورہ ہے نا، تے گانے لگے دے نیں گڈیاں تے، ون سونیاں کمپین ہو رہی ہے۔ کیا بات ہے جی۔ ٹھیک ہے جی، تے ہن چلیے اسیں واپسی۔ الحمدللہ نماز عصر دی اسیں پڑھ لئی ہے تے ہن نماز اسیں پڑھ لئی ہے عصر دی، الحمدللہ۔ ہن چلے آں جی واپسی اسیں پنڈ نوں۔ ٹھیک ہے جناب، تے چلو چلیے، تسیں رہنا ساڈے نال۔ اوکے فیر۔ لو جی، نارووال لکھیا ہویا۔ تاں ہن جا رہے آں اسیں واپسی جی۔ تاں واپسی جا رہے آں ہن اسیں پنڈ نوں۔ ٹھیک ہے جی، چلیے ہن گھر، تے گھر جا کے ہوئے گی گل۔ ٹھیک ہے فیر، اوکے، نال رہنا تسیں ساڈے۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت ہے۔ ساڈے چینل نوں سبسکرائب کرنا ہے، لائک کرنا ہے، شیئر کرنا ہے اپنے دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال۔ ودھ توں ودھ سانوں سبسکرائب چاہیدے نیں۔ تہاڈے تعاون نال ہی سب کجھ ہونا جی۔ تے ہن چلیے گھر، باقی گلاں گھر جا کے ہونگیاں انشاءاللہ۔ ٹھیک ہے۔ لو یار سجنو تے بیلیو تے میرے مترو، تے الحمدللہ فائنلی اسیں پہنچ گئے آں گھر۔ تے اج دا ولاگ فیر ایتھے ہی کر لینے آں اینڈ، کیونکہ باہر وی نھیرا ہو گیا کافی۔ تے انشاءاللہ اگلے ولاگ چ ہوئے گی ملاقات، اودوں تک سانوں دیو اجازت۔ تے اپنا تے اپنے پیاریاں دا رکھنا ہے خیال، تے ماں باپ دی کرنی ہے سیوا، نماز ضرور پڑھنی ہے، تے سانوں وی رکھنا دعاواں چ یاد۔ تے ساڈے چینل نوں کرنا ہے سبسکرائب، لائک کرنا ہے، شیئر کرنا ہے۔ کیسا لگا ہے، ایہہ کمنٹ کر کے ضرور دسنا ہے۔ تے چینل نوں کرنا ہے سبسکرائب۔ تے ٹھیک ہے فیر، اگلے ولاگ چ ہوئے گی انشاءاللہ ملاقات۔ اودوں تک سانوں دیو اجازت۔ اوکے فیر، اللہ حافظ، السلام علیکم جی۔